ذرا ایک سانس پانی تو بغیر لے کے دیکھو، یعنی زندگی دے اندر پانی دی اہمیت اور ضرورت اس قدر زیادہ ہے۔ پڑھے ہو نا ذرا سیدنا ابراہیم علیہ السلام جدوں پتر اسماعیل اور اپنی بیوی نو اما ہاجر نو چھڈ کے آئے نا کعبۃ اللہ دے کول، اوتھے کوئی چیز نہیں سی، کوئی مخلوق نہیں سی واسطی۔ وجہ کی سی؟ اوتھے پانی نہیں سی۔ کلونیاں دے اندر پلاٹ لینے ہیں، سب تو پہلے پوچھنے ہیں سیوریج دا کوئی مسئلہ، پانی شانی ویکھدے ہیں، چیک کرنے ہیں۔ اگر پانی نہیں، زمین بنجر ہے، بیکار ہے، کوئی خریدن واسطے تیار نہیں، یعنی اوتھے پانی نہیں سی تے کوئی رہن واسطے کعبۃ اللہ دے قریب کوئی رہن واسطے تیار نہیں۔ جویں اللہ پاک نے پانی دا انتظام کیتا ہے، زمزم دا انتظام کیتا ہے، سب تو پہلا قبیلہ حضرت اسماعیل اور انہاں دی ماں تو بعد بنو جرہم دا قبیلہ اوتھے آ کے بسے ہے۔ اسے قبیلے دے اندروں ایک لڑکی دے نال اسماعیل دا نکاح ہویا ہے۔ اگے قبیلے بڑھتے گئے نے، کعبۃ اللہ دے اندر، بیت اللہ دے اندر اس وقت رونق نہیں سی جویں آب زمزم دا پانی نمودار ہویا ہے، اے چشمہ پھٹیا ہے، چشمہ نکلیا ہے، تے الحمدللہ اللہ پاک نے کعبۃ اللہ دے اندر رونقاں لا دتیاں نے۔ یعنی کہ پانی دا کردار انسان دی زندگی اندر اتنا کردار ہے، اور پانی جڑی ایسی چیز ہے جڑی سب نالوں زیادہ قدیم تے پرانی چیز ہے۔ سب نالوں قدیم اگر کوئی مخلوق بننی ہوئے تو وہ ہے پانی۔ سب تو پہلے اللہ نے پانی نو، جس طرح حدیث کے اندر ہوتا ہے اول ما خلق اللہ القلم، اللہ پاک نے سب نالوں پہلے قلم نو پیدا کیتا۔ اور ایک دوسرے یمن دے اندروں رسول پاک صلی اللہ علیہ وسلم دے کول کچھ لوگ آ کے سوال کرتے ہیں محبوب علیہ السلام دی اس کائنات دا آغاز کیویں ہویا ہے، اے کائنات شروع کیویں ہوئی ہے، سانو ذرا دسو تے صحیح۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کان اللہ لم یکن شیء، اس کائنات اندر کچھ نہیں سی اللہ تو سوا، صرف اللہ دی ذات سی۔ پھر فرمایا وکان عرشہ علی الماء، تے ادو اللہ دا جڑا عرش سی نا جس دے اوپر اللہ بیٹھے سن، مستوی سن، وہ پانی دے اوپر سی۔ یعنی کہ پانی ایڈی پرانی چیز ہے، جدوں آسمان نہیں سی، جدوں زمین نہیں سی، ادو پانی موجود سی۔ یعنی کہ پانی اتنی قدیم چیز ہے، پانی آیا ہے، اللہ نے کائنات دا آغاز کیتا ہے۔ اگر پانی نہیں تے انسان دی زندگی دے اندر جڑا ہے نا رونق نہیں آ سکتی، رحمت نہیں آ سکتی۔ آئیے ذرا توجہ کیجئے، اسے واسطے رسول پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا ہے کہ لا یبولن احدکم فی الماء الدائم، اے کائنات دے لوگو جڑا پانی کھڑا ہوئے او دے اندر پیشاب نہیں کرنا۔ کھڑے پانی دے اندر دائم کہندے نے رکیا ہویا پانی، جتے پانی کھڑا ہوئے فرمایا آپ نے منع کیتا ہے سختی دے نال، لا یبولن احدکم، تواڈے اندروں کوئی بھی بندہ کھڑے پانی دے اندر پیشاب نہ کرے۔ ایک صحابی رسول نے رسول پاک نے یہی درس دیتا تے آپ نے فرمایا آج یہ دے اندر پیشاب کر رہے ہو، کل نو تانوں اسے پانی دی ضرورت پے گی، یہ اندر کپڑے اپنے برتن غسل اپنے آپ نو دینا پے گا، تے پھر تہاڈا دل منے گا کہ اس پانی اندر اسا غسل کر لئیے، یہ پانی استعمال دے قابل رہ جائے گا۔ اس واسطے میرے صحابہ کھڑے پانی کے اندر پیشاب نہیں کرنا۔ اور یاد رکھیے اس حدیث کے اندر شرط ہے کھڑا پانی، لیکن چلتے پانی کے اندر بھی پیشاب کرن تو منع کیتا گیا ہے، چلتے پانی کے اندر بھی پیشاب نہ کیتا جائے۔ اے ہن گرمی دا موسم ہے نا، شدید گرمی ہے، تے نوجوان نکلتے نے وہ کی نا لیندے بھائی زاہد سوئمنگ پول، ہاں اوتھے جاندے نے، تے وہ ایک واری نا میں بھی جڑا نا تیار ہو گیا، میں پچھلیاں گرمیاں دی گل ہے، وہ ساتھیاں نے کہا چلو تسی بھی چلو تو بڑا مزہ آندا ہے، میں چلو چل جانے ہیں۔ تے اوتھے جا کے ایک ساتھی نے مینوں کانچ کہا وہ قاری صاحب جے پیشاب پشوب آ جائے تے کر لوے بندہ، میں نہیں کرنا چاہیے یار، آندا میں دے وچے کر چھڈیا، میں زندگی چ میں نہیں نہانا ہونے تھے، زندگی جے تو کر چھڈیا تیرے تو علاوہ پتہ نہیں کنے، تو تے میرے کو پوچھ لیا تے مینوں پتہ چل گیا۔ یعنی کہ سیونگ پولاں دے اندر نہاؤن تو پہلے ذرا تھوڑا سوچو نوجواناں دی حالت ہے، اگر پیشاب آیا ہے باہر نکل جا، کسی اور جگہ تے جا کے کر لو، دے وچ ہی پیشاب پیا کرنا ہے۔ سختی نہ رسول پاک صلی اللہ علیہ وسلم نے منع کیتا ہے پیشاب نہیں کرنا، چلتا پانی بھی ہوئے وہ دے اندر بھی پیشاب نہیں کرنا۔ یہ قدر و اہمیت اور پانی دی جڑی ہے نا
مقام تے عظمت رسول پاک صلی اللہ علیہ وسلم نے سمجھاندیا ہویا فرمایا ہے ایسے پانی دے اندر پیشاب نہیں کرنا۔ اے پانی صرف اور صرف انساناں دی ضرورت نہیں بلکہ جانوراں دی حیواناں دی بھی ضرورت ہے اس روح زمین دے اوپر، اور اے پانی پھر صرف اور صرف دنیا دی ضرورت نہیں بلکہ اے پانی تے کل قیامت والے دن میدان معاشر اندر بڑی ضرورت ہے، دنیا دے اوپر نہیں۔ دنیا تے ضرورت ہے ہی ہے وے، لیکن اس پانی دی قدر و قیمت دا تینوں مزید پتہ چلے گا جدو کل قیامت دا دن ہوئے گا۔ اللہ پاک نے نا جہنمیاں دا کوئی تھوڑا جہا دکھڑا اپنے قرآن اندر بیان کیتا ہے، آئیے ذرا سنیے پھر میں انشاءاللہ بات نو آگے بڑھانا کہ ایس شدید گرمی دے اندر، اس گرم موسم دے اندر ساریاں نیکیاں دے نالوں وڈیاں وڈیاں نیکیاں نالوں سب نالوں وڈی نیکی کیڑی ہے میں آج دے جمعے اندر انشاءاللہ بیان کراں گا۔ وہ جڑی پانی دی نیکی ہے ایدہ اجر کننا ہے، اینو ضائع کرن والیاں دی سزا کی ہے دین اسلام اندر، بڑی توجہ دے نال ذرا سنیا جے، توجہ میرے ول کریا جے۔ میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی ذرا پڑھیے اپنی زبان نبوت دے اندروں اینا جہنمیاں دا دکھ پڑھیے، اینا جہنمیاں دی زندگی نو پڑھ کے سنائیے۔ اے جنتی جنت اندر چلے جان گے، جہنمی جہنم اندر چلے جان گے۔ اے جہنمی جنت والیاں نو پکار کے پتا کی کہن گے، وَنَادَا أَصْحَابُ النَّارِ أَصْحَابَ الْجَنَّةِ، او جنت دے اندر جان والے ہو ساڑی ایک پکار تے سن لو، اے ساڑا ایک دکھڑا تے سن لو۔ آج اساں اپنے عمال دے بلبوتے دے اوپر دنیا تے رب دیا نام فرمانیاں کر کر کے او جنت والے ہو آج اساں جہنم دی تہک دی اگ دے اندر جاندے پیا، لیکن ایک ساڑی منت ایک ساڑا ترلا سمجھو، ہاں بھی جہنمیوں کی آندے ہو۔ اے جہنمی پکار کے کی کہن گے، ان افیزو علینا من الماء، او جنت والے ہو جہنم اندر پانیاں دیاں بڑیاں کمیاں نے، ساڑا سار رکدا پہ ہے، اے ساڑی زبان لکڑ دی بن گئی ہے، اے ساڑے جسم کم کرنا چھڑ گئے نے۔ اے جہنم دے اندر پانی دی ایک ایک بوند تو آج سا ترس گیا، او جنتیو جنت اندر چلے گئے ہو، ذرا پانی دا ایک گھٹ دے پیا دے وہ پانی دی ایک ایک بوند تو اسا ترس گیا۔ یعنی کہ کل قیامت والے دن اس پانی دی اہمیت، اس پانی دی ضرورت انسان دی زندگی اندر کتنا بڑا کردار ہے اس پانی دا، لہذا اس پانی دے مقام نو سمجھیے۔ اگر تو آٹی میری زندگی جس جگہ تے اسا گزار رہے ہیں الحمدللہ صاف ستھرا تے ٹھنڈا تے مٹھا پانی تیرے میرے گھر اندر موجود ہے، اللہ دا شکر ادا کر اس نعمت دے بدلے اندر۔ اے پانی دی اہمیت تے پانی پلان والے دا مقام کیے۔ روایت مسند احمد اندر رسول پاک نے فرمایا، ایما مسلم سقا مسلما، ایما مسلم سقا مسلما علی دمعی سقاہ اللہ من الرحیق المختوم۔ آپ نے فرمایا ایک بندہ مسافر بندہ ہے، دوسرا بندہ ایک جگہ تے رہن والا ہے، وہ اپنے گھر اندر جا کے اپنی فریج دے اندروں ٹھنڈے پانی دا گلاس لے آ کے اس گرمی دی شدت دے اندر اس مسافر بندے نو پانی دا ایک گلاس پلا دیتا ہے۔ اس پانی اندر کوئی گریاں بادام نہیں پائے، اس پانی اندر کوئی ٹھنڈا مشروب اور نہیں ملایا، بلکہ سادہ تے ٹھنڈا پانی خلوص نیت دے نال پلا دیتا ہے۔ آپ نے فرمایا کل قیامت والے دن اللہ اس بندے نو الرحیق المختوم دے نال سیراب فرمان گے۔ محبوب جی الرحیق المختوم دا معنی کی، الرحیق المختوم کس چیز کا نام ہے؟ آپ نے فرمایا کل قیامت والے دن اللہ پاک جنت دی مہر لگی ہوئی شراب دے نال اس بندے نو شراب فرما دیں گے۔ پانی دا ایک گلاس، مینوں دسو ایک گلاس دی قیمت کی ہے؟ کیڑا بندہ ہے تواڈے اندروں ایسا جڈا بھی کوئی غریب بندہ ہوئے گا، جڈا بھی کوئی ماڑا مزدور بندہ ہوئے گا، مینوں اے دسو بھی ٹھنڈے پانی دا ایک سادہ گلاس بھی پیام دی طاقت نہیں اس بندے اندر؟
جیڑا بندہ پانی دا ایک ٹھنڈا گلاس کسے مسافر نو کسے پیاسے نو اس شدید گرمی اندر پیا دیندا ہے، اللہ زندگی بھر دے گناہ معاف کر دیندا ہے اس بندے دے۔ عن سعد بن عبادہ قال قلت یا رسول اللہ، حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے نے، قلت فرماتے نے میں سوال کیتا، میں پوچھیا، میں عرض کیتی، میں گزارش کیتی، یا رسول اللہ ای الصدقۃ افضل، اس کائنات اندر سب تو وڈا تے سب تو افضل صدقہ کیڑا ہے؟ آپ نے فرمایا قال الماء، کسے پیاسے نو پانی پلا دینا سب تو بڑا تے افضل اللہ دے ہاں صدقہ ہے۔ پانی دا ایک گلاس پیا دینا سب تو وڈا صدقہ ہے، رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے۔ روایت ابن ماجہ دے اندر ہے اور الترغیب دی روایت ہے، پانی پلان تو بڑھ کے اس کائنات اندر اس وقت گرمی دی شدت دے اندر کوئی بڑی نیکی نہیں۔ جڑا بندہ پانی پلاندا ہے یقین جانو بہت بڑا اجر کما رہے ہے، بہت بڑی نیکی کما رہے ہے۔ آئیے اگلی حدیث سننا، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا پانی پلان دے نال زندگی دے اللہ گناہ کیویں معاف کر دیندے نے، انسان دی زندگی پر دے گناہ اللہ کیویں معاف کر دیندے نے۔ روایت صحیح البخاری اندر ذرا اس واقعہ نو دل لا کے سننا، ایمان تر و تازہ ہو جائے گا۔ آپ نے فرمایا گرمی دی شدت دے اندر ایک بندہ اپنے گھروں نکلے آئے، سفر کرتا کرتا حتیٰ کہ اس بندے نو پیاس نے بڑا ستایا، پیاس نے بڑا تڑپایا۔ اس پیاس دی شدت دے اندر کوئی پانی دا چشمہ تلاش کرتا ایک پرانے کنویں دے قریب آ گیا ہے۔ اس پرانے کنویں دے اندر کچھ اترے آئے، وہ دے اندر کوئی سامان سٹے ہے، اپنا سازو سامان سٹ کے تاکہ یہ نال کوئی پانی لگ جائے، وہ پانی دے قطرات میں پی لواں۔ انہیں پانی کٹے ہے وہ دے اندروں اور تھوڑا جہا پانی نکلے ہے تے پانی پی لے آئے۔ جدو پانی پی لیا جسم دا ساز ذرا تھوڑا جہا سوکھا ہو گیا ہے، اس کنویں اندروں باہر نکلے ہے تے باہر نکل کے سانس لے لگا ہے۔ اس کنویں تے جا چفیرے ویکھیا ایک چھوٹا جہا کتا جڑا ہے ہانکدا پیا ہے، پانی دی شدت دی پیاس دی شدت دی وجہ تو تڑپ رہا ہے، ان قریب یہ کتا مر جائے پیاس دی شدت دی وجہ دے نال۔ فرمایا کہ اس بندہ آپ نے فرمایا اس بندے نے اپنے موزے نو اتارے ہے، اینا موزیاں نو اتار کے اس کنویں اندر سٹ کے تے تھوڑا جہا پانی اس موزے اندر آ گیا ہے، اس موزے نو منہ دے نال لا کے اس کتے دے منہ نو لا کے اس کتے نو پانی پلایا ہے۔ اے کتا حشاش بشاش ہو گیا ہے، خوشی دے نال جھوم کے دوڑنا شروع کر دیتا ہے۔ آپ نے فرمایا آسمان والے رب نے سارے عمل نوٹ کیتا ہے، اے بندہ او بندہ ہے جس بندے تے اللہ بڑا ناراض ہے، اے بندہ او بندہ ہے جس بندے نے قدم قدم تے رب دیاں نافرمانیاں کیتیاں سر، اے بندہ تے او بندہ ہے جدے وال رب ویکھنا پسند نہیں کردا۔ آپ نے فرمایا اللہ پاک نے سارے گناہاں تو نظراں ہٹا کے اس بندے نو، اس بندے دے اس عمل نو، جانور نو، کتے نو پانی پلان والے عمل نو پسند کر کے زندگی دے سارے گناہ معاف کر کے ایک نیکی دے بدلے اندر، پانی پلان دی نیکی دے بدلے اندر زندگی دے سارے گناہ معاف کر کے آپ نے فرمایا رب نے ہمیشہ واسطے جنت نو دے واسطے فرض کر دیتا ہے۔ کتے نو پانی پلایا اس بندے نے۔ ایک واقعہ آندا ہے صحیح مسلم اندر تساں سنیا ہے گا، عورت دا واقعہ ہے، وہ واقعہ الگ ہے، وہ بھی انجدا ہے کہ ایک کنجریہ عورت، بدکارہ عورت زمانے بھر دے گناہ کیتے ہوئے اللہ پاک نے کتے نو پانی پلان دی برکت دے نال اینا عمل پسند آیا، زمانے بھر دے سارے گناہاں تے اللہ نظراں ہٹا کے اس نیکی نو قبول کر کے اللہ نے اس کنجری نو بخش دیتا ہے۔ بدکارہ بدنام زمانہ عورت نو بخش دیتا ہے ایک پانی دے
ਘੁੱਟ ਜਾਨਵਰ ਨੂੰ ਪਿਲਾਉਣ ਤੋਂ। ਮੈਨੂੰ ਇਹ ਦੱਸੋ, ਰੱਬ ਦੀ ਮਖਲੂਕ ਕੁੱਤੇ ਨੂੰ ਪਾਣੀ ਪਿਲਾਓ, ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਕਰ ਸਕਦਾ ਹੈ? ਮੈਨੂੰ ਦੱਸੋ, ਇਹਨਾਂ ਨਮਾਜ਼ੀਆਂ ਭਾਈਆਂ ਨੂੰ ਅਗਰ ਬੰਦਾ ਪਾਣੀ ਪਿਲਾਏ ਤੇ ਅੱਲਾ ਜ਼ਿੰਦਗੀ ਦੇ ਗੁਨਾਹ ਮਾਫ ਨਹੀਂ ਕਰੇਗਾ? ਲਾਓ ਹਾਂ ਸਬੀਲਾਂ, ਅੱਜ ਸਬੀਲ ਲਾਉਣ ਦਾ ਟਾਈਮ ਹੈ। 9 ਮੁਹर्रम ਨੂੰ ਕੋਈ ਖਾਸ ਸਬੀਲ ਨਹੀਂ, 10 ਮੁਹर्रम ਨੂੰ ਖਾਸ ਨਹੀਂ, ਪੂਰਾ ਸਾਲ ਕਦੀ ਸਬੀਲ ਯਾਦ ਨਹੀਂ ਆਉਣੇ। ਇੰਨਾ ਗਰਮੀ ਦੀ ਸ਼ਿੱਦਤ ਦੇ ਮਹੀਨਿਆਂ ਦੇ ਅੰਦਰ ਅੱਜ ਲਾ ਸਬੀਲ ਅੱਲਾ ਦੀ ਰਜ਼ਾ ਵਾਸਤੇ। ਅੱਲਾ ਦੀ ਕਸਮੇ, ਅੱਲਾ ਤੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦੀ ਕਾਇਆ ਨੂੰ ਪਲਟ ਦੇਗਾ। ਅਗਰ ਕਾਰੋਬਾਰ ਦੀ ਵਜ੍ਹਾ ਤੋਂ ਕੋਈ ਬੰਦਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੈ, ਨੀयत करके दिल की मुराद अल्लाह पूरी करेगा। वो मीठा पानी जरूरी नहीं, अगर अल्लाह ने हिम्मत नहीं दी कोई बात नहीं, ठंडे पानी का इंतजाम किसी जगह ते कर दे, अपनी छत के ऊपर कोई ऐसी छां बना के परिंदियां वास्ते इंतजाम कर दे। अल्लाह की कसमें अल्लाह पाक तेनू जिंदगी के अंदर बड़ा सुकून अदा करनगे। पानी पिलाना जिंदगी के अंदर सब तो बड़ा अजर और सब तो बड़ा सदका और सब तो बड़ी नेकी है। ऐस शदीद गर्मी के अंदर जिहड़ा बंदा किसी मुसलमान भाई नू पानी पिलाता है। सुनन निसाई दी रवायत है, वाकया जरा हम तवज्जो नाल सुनना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम मस्जिद नबी अंदर बैठे ने। अल्लाह मस्जिद नबी दी हाज़रियां नसीब फरमा दे। गली होंदी मदीने दी, टुरन दाता मज़ा आउंदा। कह छड्डो, गली होंदी मदीने दी, टुरन दाता मज़ा आउंदा। ए बागों दे खजूरां दे, फिरन दाता मज़ा आउंदा। मैं मौत कोलों नहीं डरदा, ए मौत एक दिन ते आनी है। कबर होवे बगी अंदर, मरन दाता मज़ा आउंदा। गली होवे मदीने दी, टुरन दाता मज़ा आउंदा है। अल्लाह सानू मदीने दियां हाज़रियां नसीब फरमा। नबी पाक सल्लम ना मस्जिद नबी अंदर बैठे थे, बड़े परेशान, बड़े गमज़दा। इन्हां बच्चियां दा कोई हल कड्डो हाँ यार, कोई पिछों ही सियाना बंदा उठे ते इन्हां दा एह तवज्जो हटा देंदे ने। जरा शोर, बच्चियो ओ बच्चियो खामोशी ना बैठ जाओ यार। ए जिहड़े पिछे मेरे बुजुर्ग बैठे ने, जरा तवज्जो करन बच्चियां वाल, क्योंकि माहौल खराब कर देंदे। मेरे तुहाडे महबूब पैगंबर इमामुल अंबिया जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वालिहि वसल्लम मस्जिद नबी अंदर बैठे ने, टेक लगा के दीवार दे नाल। आप बड़े गमज़दा, बड़े परेशान बैठे ने। हज़रत उस्मान रज़ी अल्लाह तआला अन्हु मस्जिद दे अंदर आए ने। आपने सलाम पेश किया है, सलाम अर्ज़ किया है। पैगंबर ने फरमाया उस्मान बैठ जा। हज़रत उस्मान अर्ज़ करते ने, महबूब जी चेहरे ते परेशानियां नज़र आ रही ने। खैरियत है जिंदगी दे अंदर, खैरो आफियत जी मेरे उस्मान, बाकी ते सब खैरा ने। लेकिन जदों दे असां मक्का छोड़ के हिजरत करके मदीने अंदर आए आ, इन्ना मेरे सहाबा दे बच्चे प्यास दी शिद्दत दी वजह दे नाल बड़े तरसदे ने। मदीने दी आबादी अंदर पानी कोई नहीं, सिर्फ एक कुआं है ते उस कुएं दे ऊपर कब्जा फलां यहूदी दा है। ओ यहूदी दा दिल करदा है थोड़े दामां दे अंदर पानी फरोख्त कर दे, ओ चाहे ते ज्यादा पैसे लैके सामान लैके पानी दवे।
میرے صحابہ بڑے پریشان تے اینا صحابہ دے چھوٹے چھوٹے بچے پانی دے ایک ایک گھڑ تو ترسدیاں ہویا میں رب دا نبی اس روئے زمین تے نہیں ویکھ سکدا اے عثمان میں اس معاملے اندر بڑا پریشان ہاں حضرت عثمان فرماندے نے محبوب جی ٹھہر جاؤ تھوڑا جہا وقت ہے وہ میں کوئی کم واسطے جا لگا نبی پاک دے کولوں اٹھے نے اس یہودی دے کول کنویں تے جا کے بہ گئے نے اس کنویں تے جا کے یہودی دے نال کوئی تھوڑی جیاں گلاں باتاں کیتیاں تے گلاں دے اندر حضرت عثمان پوچھتے نے اے کنویں دا مالک تو ہے جی عثمان میں ماں اے کنواں فروخت کرنا چاہنا ہے اے یہودی کہہ لگا نہیں اس کنویں دے اوپر تے میرا کاروبار تے میرا بزنس ہے میں انہوں فروخت نہیں کرنا حضرت عثمان فرماتے نے یار چل ایک واری پیسے تے لا کے دس منہ بولی ذرا منہ منگ کے تے ویکھ پیسے ایسے یہودی نے اپنے زبان کھولی ہے تے منہ چو اینے بے تکے پیسے منگ لینے کہ ہزاراں کوئے بندہ خرید سکتا ہے ایک کہنے لگا عثمان اگر کنواں لینا ہی ہے بیچنا تے کوئی نہیں اگر تو 35,000 درہم منو دے دے تے میں کنواں تینوں دے دینا وا حضرت عثمان فرماندے نے بس ایتھے ہی ٹک لگ گیا 35,000 دے بدلے اندر ایک کنواں میرا ہو گیا اے یہودی ہکا بکا رہ گیا ایڈا مہنگا کنواں عثمان نے خرید لے آئے 35,000 درہم پتہ کنے پیسے بندے نے تقریباً 27 لاکھ روپیہ ایک چھوٹے جے کنویں اس دور دی گل ہے اس دور اندر عثمان نے 27 لاکھ دا کنواں خریدے ہے تے کنواں خرید کے دے اندر بوکا سٹے ہے تے پانی پرے ہے ایک برتن دے اندر مٹی دے برتن اندر پانی پر کے جا کے نبی پاک دے سامنے پیش کیتا ہے عرض کیتی ہے محبوب جی اس پانی نو پیو جی میرے عثمان پانی پلا دے نبی پاک نے اپنے ہونٹاں دے قریب پانی لگایا تے پانی نو پیچھے کر لے آئے فرمایا اے عثمان اینا میرے صحابہ دے چھوٹے چھوٹے معصوم بچے پیاس دی وجہ دے نال ترسن تے رب دا نبی میں کلا ہی پانی پیواں میرا دل نہیں کردا اے میرے صحابہ دے بچے پیاس دی وجہ دے نال تڑپن میرے کولوں پانی نہیں پیتا جاندا عرض کیتی محبوب جی اج تو بعد سارے ہی خوشی دے نال پانی پین گے ذرا ایک واری پانی پیو تے صحیح نبی پاک نے ہونٹاں دے قریب کیتا تے حضرت عثمان نے وہ برتن پکڑ لیا فرمایا محبوب جی انج پانی نہیں پینا اج ہاتھ عثمان تے ہون گے تے ہونٹ مبارک تواڈے ہون گے حضرت عثمان نے اس مٹی دے پیالے نو تے برتن نو پکڑ کے اپنے ہتھاں دے نال پیغمبر نو پانی پلایا ہے پانی پلان تو بعد فرمایا اے سونے مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جی اس یہودی دے کولوں 35,000 دے بدلے اندر میں کنواں خرید لے آئے عثمان میرے صحابہ ہن مہنگا پانی تے نہیں بیچے گا حضرت عثمان عرض کردے نے محبوب جی مہنگے والی کیڑی گل ہے تے سستے والی کیڑی گل ہے آج تو بعد عثمان نے اللہ دی رضا واسطے مدینے دے مسلماناں واسطے یہ کنواں میں وقف کر چھڑے آئے جب تک یہ کنواں چلتا رہے گا سارے صحابہ پانی پیندے رہے دل کھول کے پانی دا استعمال کرتے رہے صحابہ پانی پیندے گئے تے نبی پاک نے اس مسجد نبوی اندر حضرت عثمان نو پتہ کی فرمایا اے ملتانیوں ذرا توجہ کرنا اگر پانی زندگی اندر پیاسیاں نو پلا رہے ہو ایمان نو تر و تازہ کر دین والی بات ہے اے عثمان آج تو اپنے ہتھاں دے نال منو مسجد نبوی اندر پانی پلایا ہے کل قیامت والا دن ہوئے گا میدان محشر اندر جدوں کائنات پانی دی وجہ تو تڑپ رہی ہوئے گی پانی دی وجہ تو ترس رہی ہوئے گی اے میرے عثمان میں حوض کوثر تے چاندی تے سونے دے پیالے لے کے بیٹھا ہوا گا اے عثمان بڑی مخلوق آئے گی پانی پین واسطے میں سب نو پانی پلاندا جاواں گا اے عثمان جدوں تواڈیاں واریاں آن گیاں میں تانوں اے پانی دا برتن بھر کے حوض کوثر دے پانی دا برتن بھر کے پیش کراں گا اے عثمان جدوں پین لگو گے میں تواڈے کولوں پانی نو چھین لواں گا اس برتن نو چھین لواں
گا عثمان تو ادو کہے گا اے محبوب جی کیا میں پانی پین دے قابل کوئی نہیں؟ اے عثمان میں اس وقت حوض کوثر تے بہ کے کہاں گا عثمان تو تے زیادہ حقدار ہے۔ حضرت عثمان عرض کرتے نے محبوب جی میں تے پھر یہی گل کہاں گا پھر میرے کو پانی واپس کیوں چھینے آئے؟ آپ نے فرمایا کہ اینا برتنا اندر تینوں پانی نہیں پلانا، ادو مسجد نبوی اندر بہ کے اپنے ہتھاں دے نال پانی دے پیالے نو پر کے میرے ہونٹاں دے قریب تساں کیتا سی۔ اج قیامت والے دن حوض کوثر تو اے میں اپنے نورانی ہتھاں دے نال پانی بھر کے تے عثمان ساریاں نو برتنا اندر پیاواں گا۔ اے عثمان میں تینوں کل قیامت والے دن حوض کوثر تو اپنے ہتھاں دے نال بھر کے تیرے ہونٹاں دے نال پانی لاواں گا۔ پانی جڑا بندہ پلاندا ہے اللہ بدلے اندر حوض کوثر عطا کرتا ہے۔ پانی جڑا بندہ خوشی دے نال اللہ دی رضا لئی پلاندا ہے رسول پاک دا دل خوش ہوندا ہے۔ صحابہ اکرام نے تے ایڈیاں قربانیاں دتیاں اللہ دے بندو، جس جگہ دے اوپر پانی دی کمی ہے اس جگہ تے اگر اللہ نے توفیق دیتی ہے نلکا لوا لو، اس جگہ تے اللہ نے توفیق دیتی ہے موٹر پمپ کا انتظام کرو۔ اگر کوئی ایسا پسے ماندہ علاقہ ہے چولستان دے اندر یا اپنے گھراں دے قریب کوئی ایسا غریب بہن ہے بھرا ہے وہ دے گھر اندر پانی دی کمی ہے، وہ دے گھر اندر موٹر پمپ اپنے گھروں اپنی جیب چوں پیسے کٹ کے لوا، اللہ تیری زندگی دے اوپر بڑی رحمت نازل کرے گا، زندگی اندر سکون آئے گا، زندگی اندر راحت آئے گی، تیری میری زندگی دے اللہ دکھاں نو جڑاں چوں کٹ کے اللہ سکھاں اندر تبدیل کر دے گا۔ صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ آقا دے اشاریاں تو قربان ہو گئے، جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے۔ گھر بار گھر بار گھر بار بیوی بچے بار دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ سفراں دے وچ جنوں کندیاں تے چایا ہے، سفراں دے وچ جنے کندیاں تے چایا ہے، سب پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے۔ سفراں دے وچ جنے کندیاں تے چایا ہے، سب پاویں ڈنگ مارے یار نہ جگایا ہے۔ اج وی او اج وی او اج وی او اج وی او اج، ہاں ہاں اللہ دی قسم اج وی جاؤ مدینے جا کے ویکھو، اج وی او اج وی او اج وی او اج وی او آقا جی دے نال ستے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا، بولیاں تے لیٹ کے تے ہولی نہیں جے بولیا۔ حبشی نو ویکھ لو ذرا نیجے ڈولیا، بولیاں تے لیٹ کے تے ہولی نہیں جے بولیا۔ کنے سانو کنے توانو کنے سانو حوصلے بلال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ صحابہ دتیاں نے جانا، صحابہ دتیاں نے جانا نالے مال دیتے نے، تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے۔ پانی اللہ دی بہت بڑی نعمت ہے، پانی اللہ دی سارے کو اللہ دی بہت بڑی نعمت ہے، لہذا سانو ہر وقت ہر حال اندر اللہ دا
شکر ادا کرنا چاہیے. ہن شکر اساں کیویں ادا کرنا ہے؟ لو ایک حدیث بیان کرنا. اس حدیث دے نال بڑے بڑے اشکالات دور ہون گے. اے جڑی روایت میں پڑھن لگا اے الموجم الاوسط للطبرانی دی روایت ہے. رسول پاک صلی اللہ علیہ وسلم جدو پانی پیندے سن رب دی نعمت نو تے اللہ دا شکر ادا کیویں کردے سن. تے تساں تے میں اساں پانی کیویں پینا ہے تے شکر ادا کیویں کرنا ہے؟ پانی جدوں بھی پینا ہے سنت دے مطابق. تے سنت دے مطابق کیویں ہے بھلا پینا پانی ہے؟ بہ کے ہور 3 ساواں چ ہور ہاں. ہن اے تانوں نویں گل آن لگی ہے، توجہ کرنا. یہ تو تمہیں ہن تک پتا ہے کہ بہ کے پینا ہے، کھڑے ہو کے پانی بھی پی سکتا ہے. رسول پاک نے ایک موقع تے پیتا ہے. اور زمزم دے بارے جڑی معروف بات ہے نا کھڑے ہو کے پینا سنت، اے بات صحیح نہیں. زمزم بھی بہ کے پی سکتا ہے، کھڑے ہونا چاہے کھڑا ہو سکتا ہے. اگر کسی جگہ دے اوپر کولر لگا ہے رش زیادہ ہے بہ نہیں سکتا اتنے کھڑا ہو کے پی لا. لیکن جان بوجھ کے تیرے کول بیٹھن واسطے جگہ ہے تے پھر بہ کے پینا سنت ہے. ہن سنت رسول پاک صلی اللہ علیہ وسلم دا پانی پین دا صحیح سنت طریقہ پتہ کی ہے؟ حدیث دے اندر حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کرتے ہیں میں نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نو ویکھیا آپ پانی پی رہے نے. آپ نے دائیں ہاتھ دے اندر گلاس نو پکڑی ہے، بیٹھ کے آپ نے پانی پیتا ہے. 3 سانس لے کے پانی پیتا ہے. جدوں پہلی مرتبہ آپ نے ہونٹاں دے قریب گلاس نو کیتا ہے آپ نے پڑھیا بسم اللہ پڑھ کے پانی پی کے پھر سانس لے کے پھر گیا الحمدللہ. پھر دوسری مرتبہ بسم اللہ پڑھیے پھر آخر دے الحمدللہ پڑھیے. پھر تیسری مرتبہ بسم اللہ پڑھیے پھر الحمدللہ پڑھیے. آپ نے فرمایا کہ میں ویکھیا نبی پاک علیہ الصلوۃ والسلام جدوں پیندے سن 3 ساواں اندر پیندے سن ہر سا دے شروع اندر بسم اللہ پڑھتے سن، ہر سا دے آخر دے اندر پانی پی کے الحمدللہ کہندے سن. میں نا اس حدیث نو پڑھن تو بعد نا میڈیکل دا تھوڑا جہا مطالعہ کیتا. میڈیکل نو پڑھیا میں میڈیکل کی آندا ہے دے بارے. وہ میڈیکل نبی پاک 1500 سال پہلے دس گئے سانوں اے طریقے. تے میڈیکل پتہ کی آندا ہے اگر تہاڈا پیٹ بڑھ جاندا ہے، اگر تہاڈا سانس ٹوٹ جاندا ہے، سانس لمبا نہیں ہوندا تے تسی پانی نو نا 3 ساواں اندر ذرا ٹھہر کے پیو، ٹھہر کے پیو. میں میڈیکل اج دسدا پیا ہے میرے پاک پیغمبر 1500 سال پہلے دس گئے جیڑا بندہ اس طریقے دے نال ہر سانس دے شروع اندر بسم اللہ تے اختتام دے اوپر الحمدللہ کہہ کے 3 ساواں اندر پانی پیندا ہے اللہ سر دے بالاں تو لے کے پیراں دے ناخناں تک او دے جسم دیاں بیماریاں نو اللہ اپنی رحمت دے نال دور فرماندے نے. سنت دے مطابق پانی پینا شروع کرو اور پھر اللہ توفیق دے تے اللہ تانوں حج تے عمرے تے لے جائے اتھوں زمزم لے کے آؤ تے زمزم پیانا پھر سبحان اللہ. آئے ہائے ہائے. زمزم دے بارے رسول پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے ایمان نو تازہ کر دین والی. آپ نے فرمایا زمزم اگر تانوں پین واسطے مل جائے نا تے جیڑی بندہ دل دی مراد رکھ کے دل اندر نیت رکھ کے زمزم پیندا جاندا ہے اے پانی جویں اندر جاندا ہے نکلدا جاندا ہے اللہ پاک او دے پھر کے آخر کار دوائی جیب اندر رکھ لئیے جتھے مسئلہ بنیا دوائی کھا لئیے جتھے مسئلہ بنیا سانس لے لیا. یعنی کہ 25 سال جڑا نا 20 سال جنہیں گزار چھڑے بیماری اندر 5 سال دی عمر اندر بیماری اج 25 سال دا جوان ہو گیا ہے. تو ایک دن نہ میں نو پوچھیا بھی وہ جڑی دوائی شوائی میرے کو ننگ دا ٹپ دا منگا لینا سے وہ کدی منگائی نہیں. کہنے لگا اللہ نے شفا دیتی. میں کہڑے ڈاکٹر کو گیا؟ وہ کہندا یار سامنے گھر نہیں گا وہ انہاں دا بھائی عمرہ کر کے آیا تے انہیں مینوں گھر بلا لیا. تے میں ایک سنی سی حدیث کہ جیڑی نیت بندہ رکھ کے دعا کردا ہے نا اللہ قبول کر لیندا ہے. آندا میری زندگی دا صرف اے ہی بڑا روگ تے دکھ سیگا اس تو بغیر تے میں کچھ کر ہی نہیں سی سکدا نہ کتے سفر کراں نہ کام کراں نہ کاروبار. جدوں صحت ہی کوئی نہیں میری زندگی دا سب تو بڑا روگ تے دکھ اے سیگا میں پانی پین لگا واں گھٹ بھرن لگا مینوں حدیث یاد آ گئی میں گھٹ اوویں ہی پیچھے کر لیا گلاس. میں دل اندر اے نیت کیتی اللہ میں زندگی دے 20 سال بیماری اندر گزار لینے تیرے محبوب دی حدیث ہے جڑی نیت کر کے پانی زمزم پیتا جاندا ہے اللہ شفا دے دیندا ہے.
اللہ میری زندگی دی صرف ایک ہی خواہش ہے، اللہ مینو ایسا دی بیماری دے کولوں نجات دے دے۔ کہندا میں پانی پی کے نکلیا واں، او گولیاں تے دوائیاں تے پمپ شمپ اوتھے دے اوتھے رہ گئے، اج تک میں او گولی تے دوائی استعمال نہیں کیتی۔ اللہ نے زندگی دی بیماری نو جڑ چوں کڈ چھڈے۔ اگر تانوں کوئی زمزم پلائے نا، دل اندر نیت رکھو، دل اندر مراد رکھو، دل اندر مراد رکھ کے زمزم پیو، اللہ انشاءاللہ رحمت فرمائے گا، کرم فرمائے گا۔ اور جڑا بندہ پانی دا ضیاع کرتا ہے، پانی نو ضائع کرتا ہے یا پانی کسے نو پلاندا نہیں، اودی سزا کی ہے؟ حدیث سنو تے پھر انشاءاللہ نماز کھڑی کرتے ہیں۔ میرے تواڈے محبوب پیغمبر امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان دے اوپر غور کیجئے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جیڑا بندہ پانی نہیں پلاندا او دی سزا کی ہے۔ حدیث صحیح البخاری اندر فرمایا ثلاثۃ لا یکلم اللہ یوم القیامہ ولا ینظر الیہم ولا یزکیہم ولہم عذاب علیم۔ آپ نے فرمایا تین بندے ایسے بد نصیب بندے نے، کل قیامت والے دن میدان معاشر دے اندر اے تین قسم دے لوگ آن گے۔ اینا تینا بندیاں اندر سب نالوں پہلی سزا اللہ پاک انہاں تینا بندیاں نو دین گے، لا یکلم اللہ، اللہ پاک انہاں دے نال بولنا پسند نہیں کرن گے۔ اور دوسری سزا اللہ انہاں تینا بندیاں نو کی دین گے، ولا ینظر الیہ، اللہ انہاں دے ول ویکھنا پسند نہیں کرے گا۔ اور تیسری سزا اللہ انہاں نو کی دین گے، ولا یزکیہم، اللہ انہاں نو گناہاں دے کولوں پاک نہیں کرن گے۔ اور چوتھی سزا اللہ کی دین گے، ولہم عذاب علیم، ولہم عذاب علیم۔ چوتھی تے بڑی سزا کل قیامت والے دن نبی پاک نے فرمایا اللہ پاک نو اپنی جہنم دے دردناک عذاب اندر سٹ دین گے۔ محبوب جی اے تین بندیاں دا گناہ تے جرم کیے، کیا دنیا تے انہاں نے قتل و غارت کیتی؟ فرمایا نا نا۔ اللہ محبوب جی کیا زنزانی لوگ نے؟ فرمایا نا نا نا۔ اے دنیا تے کیڑا گناہ کر کے آئے؟ آپ نے فرمایا انہاں اندروں ایک بندہ گنہگار ایسا ہوئے گا، ایک مسافر بندہ جا رہے ہے تے اے دے ڈیرے تو اے دی دکان تو اے دے گھر دے قریب تو گزرے آئے، انہیں کہا یار میں پیاسا ماں، پیاس لگی ہے، کوئی پانی دا گھٹ پلا دے۔ اے دے کول پانی موجود سی، اے دے گھر اندر پانی موجود سی، اے دی فریج اندر دکان تے پانی موجود سی۔ اس بندے نے پانی پلان تو انکار کر دیتا ہے۔ آپ نے فرمایا اس پانی دے انکار تو اللہ نے اینا غصہ ہے، اللہ پاک نے 4 سزاواں اس بندے نو عطا کر کے اپنی جہنم دی دہک دی اگ دا حقدار بنا چھڑے آئے۔ پانی دا ایک گھٹ روکن تو اس حدیث اندر او بھی لوگ آندے نے، او بھی بدبخت، او بھی ذلیل انسان آندے نے، جنہ ساڈے مسلمان بھائیاں نے ماواں نے چرستیاں دے اوپر درختاں دے تھلے نلکے لائے نے، لیکن ایڈے گرے ہوئے لوگ ہتھیاں توڑ کے لے جاندے نے، ایڈے گرے ہوئے لوگ باہروں پمپ موٹر پمپ کھول کے لے جاندے نے۔ او ظالمو یاد رکھو تساں او بد نصیب ہو، تساں چل دے پانی نو روکن والے ہو، لوگاں دے منہ دے اندروں پانی نو چھینن والے ہو، او تساں او ذلیل انسان ہو جنہ دے بارے رسول پاک نے فرمایا اللہ تواڈے نال گل نہیں کرن گے، اللہ تواڈے ول ویکھن گے نہیں، اللہ تانوں گناہاں تو پاک نہیں کرن گے، اور اللہ نو اینا تواڈے تے غصہ آئے گا اس گناہ دی وجہ تو اللہ جہنم اندر سٹ دین گے۔ طارق بھائی ایک میرے کو بزرگ آیا کہندا یار آفت جی کی کریے دنیا دا، بس یار حالات ہی بڑے خراب۔ میں ہویا کی ہے؟ وہ کہندا یار آفت جی کی دساں، اج نا 1 مہینہ ہو گیا میں اینا رون اکا ہویا پیا، اینا رون اکا، میں ہویا کی ہے تانوں؟ جی وہ ایک جگہ تے وہ فلانی جگہ تے میرے علم اندر وہ ڈیرا ہے تے اوتھے نا درخت شرخت میں چنگے لائے نے تے او روڈ ہے بڑا چلدا، اوتھے مسافر لنگدے نے تے میں ٹھنڈی چھاں وی کیتی ہے، او کئی عورتاں بچے جوان بوڑھے اوتھے سانس لین لئی بہ جاندے نے تے میں اوتھے نلکا لایا ہے، 1 مہینے اندر میں 3 ہتھیاں لا چکیا وا۔ کوئی ایسا ظالم ذلیل انسان ہے ہتھی توڑ کے لے جاندا ہے؟
ਕਾਰੀਗਰ ਨੂੰ ਸੱਦਿਆ, ਵੈਲਡ ਕਰਾਤੀ ਹੱਥੀ, ਮੈਂ ਪੱਕਾ ਹੀ ਕੰਮ ਕਰ ਦਿੱਤਾ। ਮੈਂ ਕਿਹਾ ਚੱਲ, ਤੇ ਜੁਮੇ ਦਾ ਦਿਨ ਸੀ, ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਜੁਮਾ ਪੜ੍ਹਨ ਚਲਾ ਗਿਆ, ਜੁਮਾ ਪੜ੍ਹ ਕੇ ਆਇਆ ਵਾਂ ਤੇ ਉਹ ਕਿਸੇ ਨੇ ਜਿਹੜਾ ਨਾ ਆਰੀ ਨਾਲ ਲੱਗਾ ਰਿਹਾ, ਵੜਦਾ ਰਿਹਾ, ਹੱਥੀ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਲੱਥ ਤੇ ਨਾ ਸਕੀ, ਲੇਕਿਨ ਬੋਰ ਦੇ ਅੰਦਰ ਪਤਾ ਨਹੀਂ ਕੋਈ ਚੀਜ਼ ਸੁੱਟ ਗਿਆ, ਪਾਣੀ ਆਉਣਾ ਬੰਦ ਹੋ ਗਿਆ। ਯਾਰ ਏਡੇ ਜ਼ਲੀਲ ਇਨਸਾਨ ਨੇ, ਕੋਈ ਏਡੀ ਜ਼ਲੀਲ ਮਖਲੂਕ ਹੈ, ਕੋਈ ਚੱਲਦੇ ਪਾਣੀ ਨੂੰ ਰੋਕਣ ਵਾਲੀ ਹੈ ਵੀ ਪਾਣੀ ਆ ਰਿਹਾ ਹੈ, ਮੁਸਾਫਰ ਆ ਰਹੇ ਨੇ, ਜਾ ਰਹੇ ਨੇ, ਪੀ ਰਹੇ ਨੇ। ਕਹਿ ਲੱਗਾ ਹੁਣ ਰੋ ਅੱਕ ਕੇ ਮੈਂ ਕੀਤਾ ਕੀ, ਉਹ ਸਾਰਾ ਕੁਝ ਬੰਦ ਕਰਾ ਦਿੱਤਾ ਹੈ। ਹੁਣ ਹੱਥੀ ਜਿੰਨੀ ਦੇਰ ਮੈਂ ਡੇਰੇ ਤੇ ਰਹਿਣਾ, ਮੈਂ ਉਸ ਜਗ੍ਹਾ ਤੇ ਰਹਿਣਾ, ਹੱਥੀ ਪਾ ਦੇਣਾ, ਮੁੜ ਕੇ ਨੱਟ ਖੋਲਦਾ ਤੇ ਉਹ ਨੱਟ ਖੋਲ ਕੇ ਤੇ ਹੱਥੀ ਰੱਖ ਕੇ ਤੇ ਮੈਂ ਤਾਲਾ ਮਾਰ ਕੇ ਚਲਾ ਜਾਣਾ ਕਿ ਇਹ ਕੋਈ ਲਾ ਕੇ ਲੈ ਜਾਏਗਾ। ਰਸਤਿਆਂ ਦੇ ਉੱਪਰ ਦੇਖਿਆ ਗਲਾਸ ਲੱਗੇ ਨੇ ਕੂਲਰਾਂ ਦੇ ਨਾਲ, ਉਹ ਗਲਾਸ ਤੋੜ ਕੇ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ, ਗਲਾਸ ਤੋੜ ਕੇ ਲੈ ਜਾਂਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਕੂਲਰਾਂ ਨੂੰ ਬਰਬਾਦ ਕਰਕੇ ਚਲੇ ਜਾਂਦੇ ਨੇ। اور ظالمو پانی نہ روکو، پانی تے یہودی بھی نہیں روک دے، کافر بھی نہیں روک دے، تم مسلمان ہو کے کسے دے پانی نو روکے بند کرے، اپنے بہن بھراواں واسطے سینے کھولو، اور جتھے پانی دی کمی ہوتے پانی لے آ کے دو۔ پانی اتنی بڑی نیکی ہے، آپ نے فرمایا سب تو بڑا صدقہ، سب تو بڑی نیکی ہے اے پانی کسے نو پلانا ہے۔ اس واسطے الحمدللہ ثم الحمدللہ ہر جمعے اس مسجد اندر پانی دا انتظام ہوندا ہے۔ دعا کرو جڑے ساڈے بھائی پانی دا انتظام کرتے ہیں، اللہ انہاں دی زندگی دے اندر ہر قسم دا دکھ دور فرما کے اللہ سکھ بھری زندگی عطا فرما دے۔ تے کوشش کرو اے جتنے بھی اسی ساتھی ہیں نا، بہتا نہیں تے تھوڑا تھوڑا نا اسا حصہ، اس واسطے نہیں کہ سانو انتظامیہ نے نہیں کیا، نہ انہوں نے سانو کہنا ہے اسی اپنی آخرت سوارن واسطے اسی تھوڑا تھوڑا حصہ اس پانی اندر ملا کے لوگاں نو پانی پلائیے، تاکہ ساڈی زندگی اندر جڑا ہے نا سکون آئے، ساڈی زندگی اندر اطمینان آئے۔ ایسے شدید گرمی دے اندر لاؤ سبیلا الحمدللہ ثم الحمدللہ ساڈی جماعت دے اہل حدیث یوتھ فورس جتھے جتھے نوجوان جڑے جڑے شہراں دے اندر اے سبیلا لا کے ٹھنڈا پانی میٹھا پانی ماشاءاللہ لوگاں نو پلا رہے نے، اللہ انہاں نوجواناں دی گرمی دے اندر شدت دے اندر اس نیکی نو اس عمل نو اپنی بارگاہ اندر منظور تے مقبول فرمائے۔ الحمدللہ ثم الحمدللہ آج بھی وہ جذبات موجود نے، آج بھی وہ ہمت موجود ہے جڑی صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے اندر سے۔ اللہ جو میں سنایا تسا سنیا میرے سمیت سبنا نو عمل دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔